آقا اسی ماڑے ضرور پر آقا اسی تواڈے چاڑ والے آقا آجو آقا میرا وجدان کہندا ہے اما ضرور پڑھدی ہوئے گی سونے آجا سونے آجا اے نانو اڈیک رہندی تیری ہے تو کیڑے ویلے آنا سونیا اے نانو اڈیک رہندی تیری ہے تو کیڑے ویلے آنا سونیا ہن زندگی دے ساہ مک چلے نے مائی نال روندی ہے نالے آندی ہن زندگی دے ساہ مک چلے نے تو کدوں پھیرا پانا سونیا ایک شاعر دی قلم چکی وہ بھی بڑا سونا ترجمہ کردا آندا جنے درد دتا اوہ دے دوا میں مریض ہوائے او طبیب جنہیں درد دیتا اوہ دے دوا میں مریض ہوا او طبیب ہوئے جند نکلے یار تے قدماں وچ جدوں نکلے حبیب قریب اللہ دی عزت دی قسم ہے تواڈی محفل قبول ہو گئی میں بندے روندے ویکھ رہا وا ایویں بی بی پئی روندی ہے روکیاں دی آقا آ جاؤ ابو بکر نو سینے لاڑ والیا عمر نو سینے لاڑ والیا عثمان نو حیا دا پیکر بنان والیا علی نو شیر خدا بنان والیا کالے رنگ دے بلال نو کعبے دی چھت تے چڑھان والیا آقا آ جاؤ کرم کر دو آقا آ جاؤ حضور غوث پاک فرماندے نے بی بی گھبرانا میری گل تے سن لے مائی آندی نانا میں بڑی ماڑی ہاں میں بڑی غریب ہاں آقا تواڈی بڑی مہربانی حضور غوث پاک تواڈی بڑی مہربانی تسی میرے ویڑے آئے ہو حضور غوث پاک فرماندے نے بی بی نانا میں تھوڑی گزر رہا سا مینوں نبوت دی بینی خوشبو آئی میں ویکھیا کیے تسی دوویں نعتاں پڑھ رہیاں سو مدینے دا تاجدار تواڈے ویڑے کھلو کے تواڈیاں نعتاں سن رہا بی نالے روندی ہے نالے میرا بھی داڑے بی بی پڑھدی ہوئے گی اے ہوئی کہندی ہوئے گی کلی وس گئی فقیراں دی کلی وس گئی فقیراں دی او مندیا تو گل لانا عادت میرے پیرا کلی بس گئی فقیراں دی جدا جدا پیرے میرے نال پڑے گا جدا پیر کوئی نہیں مدینے والے دا صبر کرو اچھی آنکھو کلی بس گئی فقیراں دی او مندیا تو گل لانا عادت میرے پیرا اللہ سلامت رکھے اللہ عزتہ عطا فرمائے بڑا خوبصورت پریڈ کر رہے وجدان مووی ماشاءاللہ پوری دنیا تک کے سنی جانی ہے سواز انہوں انشاءاللہ یوٹیوب دوتے تو اسی سرچ کرو گے تو انشاءاللہ ساری زندگی جندے تک سانے یوٹیوب تے سرکار دا ملاد جاری ہو ساری رہے گا جنہیں دوست سندے رہن گے انشاءاللہ انہوں نے بھی ثواب ملے گا تے نانا بو واسطے جنہ واسطے جی سرکار دا ملاد سال ثواب واسطے کرانیا انشاءاللہ انہوں دی رون بھی ثواب ملے گا محبت نہ فرماؤ سبحان اللہ
فرمایا جدو میرا فضل ہوئے میری رحمت ہوئے پھر خوشیاں کریا کرو اگے اللہ فرماتا ہوا خیر مما یجمعون اللہ فرماتا یہ او دے نالو بہتر ہے جو تسی جمع کر دیو ہولی ہولی آن دیو سبحان اللہ یار ٹھنڈے مجمع دا گا کی کوئی نہیں بندہ اتھے چنگا لگتا جتے بولدا بولاندہ روے چپ بندہ تے انجی نہیں چنگا لگتا اچھی آکھو سبحان اللہ میں تو آٹے تو صدقے جاما جی میں ہاتھ چوک کے سبحان اللہ کہی جائیں لگتا حسینی ماما دے پتر بیٹھے نے ماں بھی درود پڑھنا لیے دے پیو بھی درود پڑھنا لیا محبت ہاتھ چوک کے آکھو سبحان اللہ فرمایا اے او دے نالو بہتر جو تسی اللہ فرماندہ جدو میرا فضل ہوئے میری رحمت ہوئے پھر کی کریا کرو میں صدقے جاما پھر کی کریا کرو خوشیاں منایا کرو اللہ فرماندہ اے دے نالو بہتر جو تسی جمع کر دیو جو تسی پڑھے لکھے حضرات تشریف فرماؤ رام گڑے والے ہو میں ایک ایک قدمہ نو ہاتھ لا کر کرنا چاہنا جمع ہمیشہ دو چیزاں کیتیاں جاندیاں یا مال یا آمال یا مال تے یا آمال مال جمع کیتا جاندہ دنیا واسطے پیٹ لگا بچیاں نو ٹکر کھوانا زندگی دے معاملہ چلانے نے مال جمع کیتا جاندہ دنیا واسطے مال جمع کیتے جاندے نے آخرت واسطے ہن آیت وال توجہ کرنی ہے اللہ فرماندہ جدو میرا فضل ہوئے میری رحمت ہوئے پھر خوشیاں کریا کرو اے او دے نالو بہتر جو تسی جمع کر دیو تے جمع دو چیزاں کیتیاں جاندیاں یا مال تے یا آمال اللہ دسنا چاہندہ میرے نبی دے دیوانے ہو نبی دا ملاد رج رج کے منایا کرو اے مال نال بھی افضل ہے تے امال نال بھی افضل ہے مال نال بھی افضل ہے تے امال نال بھی افضل ہے کئی بندے ساڑھے تے گلنا کرتے تسی نبی دا ملاد مناندے ہو جی سنی ایمی ملاد مناندے نے انہا خرچہ کردے چنڈے لاندے چنڈیاں لاندے کمکمے لاندے بتیاں لاندے محل لاندے ازیاں پیڑ تنوں دے یہ لاندے اچھی اچھی یار اچھی فرماؤ سبحان اللہ میں کیا اسی لانے ہیں بھئی تنوں کی تے سرکار دا ملاد اسی منانے ہیں اور میں کہا جی بھائی جی کسے تے کار پتر ہوئے تو جو ہے آپ حضرات دی بندے ادھر ادھر نہیں ویکھنا آن جان لگا رہنا تسی بار میرے وال توجہ کرنی ہے بس میں کہا کسے تے کار بیٹا پیدا ہوئے تے کوئی آکے تے مبارک گوانڈیاں نو دے دے تے وہ کی آکھے گا وہ بھائی ساڑھے حال نہیں ادھر کی آکھے گا ساڑھے وال نہیں ادھر جاؤ پتر ہونا لویا ہے تو میں کہا نبی آئے نے ساڑھے وال تے چاوی تے سانو ہی چڑھ دینا اچھی آکھو یار سبحان اللہ کہندہ جی رب نے ملاد منایا میں ہر سالے گال کرنا میں اس لیے ضروری سمجھنا کہ اس گال نو میں دوبارہ کرا تاکہ ذہن نشین بہن دی جاوے ہر سال میں اس گال نو شروع کر کے جانا اندر رب نے ملاد منایا میں کہ اللہ دی عزت دی قسم قرآن پڑھ سب تو پہلے ملاد ہی رب نے منایا اندہ جی ٹھیک ہے مان لیا ملاد منایا اندہ نبیاں میں کہ نبیاں بھی منایا ہے ہر نبی نے آکھیا حضرت آدم علیہ السلام نے فرمایا لوگوں یاد رکھو سونا نبی آ رہے آوے حضرت شیش علیہ السلام نے فرمایا لوگوں یاد رکھو سونا نبی آ رہے حضرت زکریا آئے فرمایا لوگوں سن لو سونا نبی آ رہے حضرت نوح علیہ السلام آئے فرمایا لوگوں سن لو سونا نبی آ رہے حضرت یعقوب آئے یوسف آئے عیسیٰ موسیٰ جتنے نبی آئے سارے ہوئی کہنے رہے لوگوں سن لو سونا نبی آ رہے لیکن سنی ہے نہیں کہندے سنی 12 ربیع الاول دا دن آندا سونے کپڑے پا کے نبی دے نلین والا بیچ لا کے ہاتھ وچ جھنڈے لے کے غسل کر کے گلیاں وچ جا کے رولا پاندے نے نالے آندے نے لوگو اوے خوشیاں مناؤ سونا آ گیا ہے سونا آ گیا آندہ جی رب نے بھی منایا نبیاں بھی منایا تے فرشتیاں بھی منایا میں کیا قسم اللہ دی فرشتیاں بھی ملاد منایا آندہ جی کیویں میں کہا جی نبی پاک دی ہوئی نا ولادت مکے اندر میرے حضور آئے تشریف لے کے ولادت ہوئی تے ایک فرشتہ اٹھیا کہنے لگا ربا تیرا نبی مکے اندر آیا ہے تے سارے ملاد پہ مناندے نے تے میں بھی اتھے ہی جانا ہے پچھلے بندے نہیں سبحان اللہ دے ہو رہے میرے نہ ناراض نے اچھی آکھو بھائی طیب اچھی آکھنا سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ کیا بات ہے تے فرشتہ اٹھیا تے کہنے لگا ربا تیرا نبی مکے اندر آیا تے میں بھی جانا اللہ فرمایا ٹھیک ہے چلا جا تے فرشتہ لگا ٹونٹ اللہ فرمایا کلیا نہیں جانا تے یا اللہ نال کنو کھڑنا فرمایا 70,000 فرشتے نال لے جا تے 12 دی صبح نو چلا جا تے جا کے نبی دے دوالے درود پڑھو آئے ہائے نبی دے دوالے درود پڑھو ٹھیک ہے یا اللہ اٹھیا تھوڑی دیر گزری تے کور فرشتہ اٹھیا عرض کیتی مولا میں بھی جانا ہے فرمایا تو ہی چلا جا کلیا نہیں جانا تے یا اللہ نال کنو کھڑا فرمایا 70,000 تو ہی لے جا تو 12 دی شام نو چلا جا آئے ہائے حضرات دی وقار تو جو کرو میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو میرے مدنی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے ہو حضرات ایک فرشتہ اور اٹھیا عرض کیتی مولا
میں بھی جانا ہے۔ فرمایا 70,000 فرشتے تو بھی لے جا، 12 دی صبح نو چلا جا۔ ایک فرشتہ اور اٹھیا، میرے مولا میں بھی جانا ہے۔ فرمایا 70,000 فرشتے تو بھی لے جا، 12 دی شام نو چلا جا۔ ایک فرشتہ اور اٹھیا، میرے مولا میں بھی جانا ہے۔ فرمایا 70,000 فرشتے تو بھی لے جا، 13 دی صبح نو چلا جا۔ ایک فرشتہ اور اٹھیا، اللہ میں بھی جانا ہے۔ فرمایا تو بھی چلا جا، 70,000 فرشتے تو بھی لے جا، 13 دی شام نو چلا جا۔ ایک فرشتہ اور اٹھیا، عرض کیتی مولا میں بھی جانا ہے۔ فرمایا 70,000 فرشتے تو بھی لے جا، 14 دی صبح نو چلا جا۔ رب کعبہ دی قسم لوکو وقت گزردا رہیا وے، میرے آقا بیٹھے ہوئے نے، میرے آقا دے غلام بیٹھے ہوئے نے، میرے آقا یہ ہوئی منظر بیان کر رہے نے۔ ایک صحابی رسول اٹھے، انج کر کے ہاتھ بنے، عرض کیتی آقا اے فرشتے کدوں تک آندے رہن گے، تہاڈا میلاد پڑھدے رہن گے؟ میرے آقا فرماندے نے، اوے میرے غلاموں سن لو، جب تک قیامت نہیں ہوندی اے فرشتے آندے رہن گے، محمد دا میلاد پڑھدے رہن۔ فرشتے آندے رہن گے، محمد دا میلاد، فرشتے آندے رہن گے، محمد دا میلاد۔ اس لیے تو پھر اسی کہنے ہیں فضل رب الاولا اور کیا چاہیے۔ پڑھو گے میرے نال؟ جڑا جڑا پڑھے گا ہتھاں نو چکو بھلا، میں صدقے جاواں، صدقے جاواں۔ اللہ نے ہتھاں نو کدی بیماری نہ لگے، اللہ ہتھ کسے دے محتاج نہ ہون۔ نبی نہ ملاد ہر بندہ حاضری لوائے۔ میرا گلا تسی ویکھ رہے ہو، روزانہ دنے بھی پڑھیا تے رات بھی، تسی میرے گلے وال نہیں، تسی اپنے ذوق وال تے عشق وال ویکھ کے پڑھنا ہے۔ فضل رب الاولا اور احمد ساؤنڈ سسٹم بہت خوبصورت بھائی۔ فضل رب الاولا اور کیا، میں صدقے جاواں کڈا سونا پہ پڑھ دیو۔ فضل رب الاولا اور مکھلو، فضل رب الاولا اور کیا چاہیے، اچھی بانا کہنا یار۔ فضل رب الاولا اور مل گئے مصطفیٰ اور کچھ بندے علی بھی سوچ دینے اچھی اچھی وانل کیوں پڑھئے، ساڑھی مووی تے بندی کوئی نہیں۔ میں کہنا نا اور مووی نہیں بندی تے نہ بڑے، شاءاللہ دعا کریا کرو او دے وچ آ جائیے جیڑی ہر ویلے اتے بھئی بڑھ دی۔ فضل رب الاولا اور کیا، میں تو آٹے تو صدقے جاواں بھئی کیا بات ہے، بابا جی کٹے ذوق نہ پڑھ رہے ہیں۔ فضل رب الاولا مل گئے مصطفیٰ اور میں دعا کرنا میرے مولا آج جیڑا جیڑا میرے نال ہتھانو لہرا کے چنڈے بنا کے تیرے نبی دا میلاد پیا پڑھ داوے، آج کار جاوے آنکھ لگ جاوے، نبی بھی آ جائے علی بھی آ۔ فضل رب الاولا اور مل گئے مصطفیٰ اور مل گئے مصطفیٰ اور میں کہا سنی تے ملا دے ہی بنا دے۔ اچھا جی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت ہوئی، اللہ فرمایا جبریل جی رب جلیل، فرمایا نور دی چادر لے جا۔ یا اللہ کی کرا؟ فرمایا پتہ نہیں میرے محبوب دی آمد ہے تے نور دی چادر جا کے نا کعبے دی چھات تے پا دے۔
یا اللہ اگے تے کپڑے دیاں چادراں پیندیاں ویکھیاں جی نور دی فرمایا اگے کوئی نبی آیا سی میرا محبوب آیا سی ہن تے میرا یار آیا نور دی چادر پا دے لو جی جبریل نور دی چادر لے کے آئے کعبے دی چھت تے چادر پان لگے تے آسمانہ تے بدل بھی گجیا جبریل آندہ توں کیوں گجنا ہے آندہ منو بھی دو منو بھی انہیں کیا کی انہیں کہا نبی پاک دی آمد چے کعبے نور دی چادر توفہ ملی ہے تے نبی دی آمد چے منو بھی تے کچھ ملنا چاہی دینا جبریل آندہ میرے کل کی منگنا جن نے کعبے نو دیتی ہے او دے کلو مانگ ایتھے میں تھوڑی جی ڈیفینیشن نہ کرا مثال دے کے نہ سمجھاواں وہ برات ہوئے نا کسی دے پتر دی برات ہوئے تے منگن والے آ جاندے نے انجی ہے کہ میں آئی ویکھے نے وہ منگن والے آ جاندے نے اچھا منگن والا بھی بڑا سیانا ہوندہ وہ دی نظر ہو دیتے ہوندی ہے جن نے چٹے رنگ دا بوس کی سوٹ پایا ہے کاٹن دا وہ جا کے آکھے گا چوئی جی مبارک ہوئے خیر ہوئے انہوں کو کی کہندہ وہ آندہ میں نہیں اچھا پھر اشارہ او دے حل کرے گا جنہا نکر جی بیٹھا ہوئے گا نا جنہیں کدی کسی نو کچھ نہیں دیتا او دے حل نو آکھے گا او جنہا نکرے بیٹھے ہی نا ادھر جا وہ منگن والا ادھر آئے گا آکے آکھے گا چوئی جی مبارک ہوئے خیر ہوئے انہوں پتہ ہے میں کدی کسی نو ککھ نہیں دیتا کدی کسی نو ککھ نہیں میں دیتا وہ آکھے گا تنو پیجیا کنے میں تنو پیجیا کنے میں وہ آنا جی او جڑا وہ نہیں بیٹھا انہیں پیجیا اچھا پھر انہوں جنہیں ککھ نہیں نہ دیتا ہون او دے والے ٹورے گا جدے ہاتھ وچ بیگ ہے جدے ہاتھ وچ تے بیگ کدے ہاتھ وچ ہوندا ہے جدے پتر دا ویاہ ہوئے ہن او دے ہاتھ وچ آوے گا او دے وال آوے گا جدے ہاتھ وچ بیگ آ کے آکھے گا چوئی جی مبارک ہوے کچھ دیو نا وہ آکھے گا دے کے ٹورانگے پتر ویان آئے ہیں آئے ہائے دے کے ٹورانگے پتر ویان آئے ہیں تو جبریل آندہ میرے کل کی منگنا ہے او دے کل مانگ جن نے کعبے نو عطا کیتا ہے حضرات دی وکار تو جو کرو بدل گجیا کہن لگا منو بھی دے جبریل کہندہ میرے کلو کی منگنا وے او دے کلو منگلا جنہیں کعبے نو عطا کیتا ہے بدل اللہ دی بارگاہ جلد جا کردہ ہے میرے مولا نبی پاک دی خوشی دے وچ منو بھی تحفہ عطا کر دے اللہ فرماندہ بدلا ورنہ شروع کر دے بدل اللہ دی بارگاہ جلد جا کر دے یا اللہ کے ہو جائی نامے اگے بھی کہندہ رہے ورنہ شروع کر دے میں فردا رہا وا آج بھی تو کہہ دینا میں ورنہ شروع کر دینا پر یا اللہ کے ہو جائی نامے اللہ فرماندہ بدلا اگے پانی دے چھٹے پاندہ رہا وے آج پانی دے چھٹے نہیں پانے ایک قطرہ امبر دا پا دے ایک قطرہ کستوری دا پا دے ایک قطرہ مشک دا پا دے ہوا مہک جان گیا فضا مہک جان گیا لوکانو پتہ لگ جائے گا اوے لوکو جدا انتظار سی او سونا آ گیا او سونا رسلی سلی تے کہنی چند چڑیا آمینہ دے لال دا کہنا بس لال دا ایک کوئی لفظ کہنا ہے چند چڑیا آمینہ دے اچھی آنکھو یار چند چڑیا آمینہ دے منہ کھول کے آنکھو یار نبی دا ملا دے چند چڑیا آمینہ دے جدو پیر ویر علی شاہ اس چند والے پاسے گئے آپ نے بڑی سونی ترجمانی کی تھی پیر ویر علی شاہ فرمانے لے مکھ چند بدر شاہ شانی ہے مکھ چند بدر شاہ شانی ہے مت چمک دی لانڈ نرانی ہے کالی ظلفت اکھ مستانی ہے مخمور رکھیاں ہیں مدبریاں مخمور رکھیاں ہیں مدبریاں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ما اجملکا ما احسنکا ما اکملکا کتھے مہر علی کتھے تیری سڑا گستاخ اکھیاں او کتھے جا اڑیاں چند چڑیا آمینہ دے میں صدقے جاوا چند چڑیا
आमिना दे रब आखे सोने महबूबा रब आखे सोने महबूबा दस किहो जिहा तेनू बना बनाए मर्जी नाल मैं बनाए नबी सारे तेनू पुछ पुछ आप सजा बनाए तेनू पुछ पुछ आप सजा बनाए महबूब आखिया एहो जिहा बना मौला मेरी जान जहान दी जान होवे जिदू मैं बोला उदू तू बोले जिदू मैं बोला नहीं हो यार अंजलि जिदू मैं बोला उदू तू बोले जिदू मैं बोला उदू तू बोले जिदू मैं बोला उदू तू बोले जिदू तू बोले उदू मैं बोला जिदू तू बोले उदू मैं बोला साढ़े दोवां दी इक्को ही जुबान होए चंद चढ़िया तकबीर नाराए रिसालत नाराए हैदरी जश्न ईद मिलादुल नबी आस्ताना आलिया जिंद शरीफ आस्ताना आलिया बोगन शरीफ उलमाए हक अहले सुन्नत चढ़े आमीना दे जी जेड़ा मैं टाइम आख्या सी टाइम हो गया पूरा 1:15 ठीक है जी ते अजाना भी हुण होण लगियां ने अच्छा लो जी 5 मिनट होर लभ गए इंज ते नहीं ना बंदे लगता थक गए ने 5 मिनट इन्होंने नहीं चाहिए जिन्हों जिन्हों कहता कि 5 मिनट होर ला दी उची आखो सुभान अल्लाह अच्छा हाथ चुको हाँ जेड़े थक गए हो इन्ने की तुसी जागदे हो उची आखो सुभान अल्लाह अच्छा हुण चुको हुण नहीं मैं कहंदा हुण चुको हाथ सुभान अल्लाह माशाअल्लाह माशाअल्लाह हजरत जी वकार नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा मिलाद सारी जिंदगी भी पढ़ते रहिए जिंदगी मुक जानी आका दा जिक्र नहीं मुकना मैं आखिरी बात जड़ी करना चाह रहा हां मेरे हुजूर दे दीवानियों ये जरूरी नहीं कि नबी दा मिलाद वही करा सकदा है जेड़ा 5-7 देगां पकावे जेड़ा तंबू लावे टेंट लवावे 40,000 वाला 60,000 वाला मौलवी बुलावे ना तू कखां दी कुल्ली च बैठ के सोने ते दरूद पढ़ जे सोना ओथे ना आवे ते दाख बगदाद के अंदर एक माई अपनी बच्ची नूं कहन लगी पुत्र अज छेती काम कर लै अज सरकार दा मिलाद सुनन वास्ते जाना है अज सरकार दा मिलाद सुनन वास्ते जाना है। वो माएँ भी वो माएँ थी जिनकी गोद में सलाम पलता था। वो मामा राती उठ के तजदी नमाज पढ़दियां सन। वो मामा जो आटा गुन्ना ते एक पेड़ ते कलमा शरीफ पढ़ना फिर पुत्र भी कोई हुसैन नहीं हुसैन का नौकर ते आंदा ही सी ना। अज मामा वाल कटाण वालियां ने अज मामा सवेरे उठ के पहले 10 बजे टेलीविजन लांदियां ने भाई जी फिर पुत्र भी ते चोट के होने ना अपने बच्चों की तरबियत इंज करो कि पता लगे हुजूर दे दीवाने मस्ताने बैठे ने। हजरात मैं जल्दी जल्दी बात नूं खत्म कर रहा। उन्हें आख्या पुत्र छेती काम काज कर सरकार दा मिलाद सुनन वास्ते जाना है ते गवर्नर हाउस च सरकार दा मिलाद है ते मिलाद पढ़न वाली हस्ती हुजूर गौसे पाक दी है। मिलाद पढ़न वाली हस्ती हुजूर गौसे पाक दी है। लो जी मामा धीयां तैयार होईयां रात दा वेला होया गवर्नर हाउस आ गईयां। दरवाजे दे उत्ते सिक्योरिटी गार्ड बंदा खलोता है कह लगा बीबी किधर कह लगी जी सरकार दा मिलाद सुनने वास्ते आईयां हुजूर गौसे पाक ने इत्थे मिलाद पढ़ना। वो कह लगा बीबी चली जा इत्थे गरीबां दा कोई काम नहीं फटे पुराने कपड़े पा के आ गई है इत्थे बड़े बड़े अमीर बड़े बड़े बुज़रा बड़े बड़े शुआरा आए चली जा। मां दी अखां च उथरू आए रो के अपनी बेटी नूं कहन लगी पुत्र हुण की करिए ते बच्ची रो के आंदी है मम्मी नूं एक गल ते दस नबी दा मिलाद अमीरी गरीबी दा मुख्ताज है। ते मां कहन लगी पुत्र नबी अमीरी गरीबी नहीं वेंदा नबी ते दिल वेखदा है। हाय हाय
نبی تے دل ویکھدا آکھیا اماں پھر اسی نبی دا میلاد کیویں سناندیاں فرمایا پتر چل گھر چلنیاں وا گھر جا کے آقا دا میلاد پڑھنیاں وا تو نعتاں پڑھی میں نعتاں سناں گی ساری رات آقا دے میلاد وچ لنگ جائے گی ہائے ہائے حضرات دیوا کار کو جو کرو میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے ہو میرے مدنی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام ہو حضرات دوویں ماواں دیاں کر آئیاں ہن ماں نعتاں پڑھ دیے بچی نعتاں سندی حضرات ادھی رات گزر گئی جدوں تہجد دی نماز دا ویلا آیا ماں کہندی اے بیٹا جی اماں جی فرمایا بیٹا جا وضو کر کے آ تہجد دی نماز پڑھنی ہے حضرات بچی وضو کرن واسطے آئی بچی نے دروازے تے ویکھیا کی ہے ایک چٹی داڑھی والا بابا دروازے وچ کھڑا ہے بچی نے رو کے چیخ مار کے آندی اماں جی اماں جی چھیتی آ جاؤ اماں ویکھتے صحیح دروازے وچ کون آیا وے حضرات ماں نے دوڑا لا دتیاں رب کعبہ دی قسم جدوں ماں آئی ہے اج کر کے دروازے تے ویکھیا تے رو کے آندی میں قربان جاواں میں صدقے جاواں میرے بیڑے بغداد دا شہنشاہ آیا میں صدقے جاواں میں واری جاواں میرے بیڑے بغداد دا شہنشاہ ہے حضور غوث پاک آگے نے حضور غوث پاک فرماندے بی بی نا تو میرے مقدرہ تو ناز پہ کرنی ہے میں تیرے مقدرہ تو ناز پیا کرنا ماں بی بی آندیے نا حضور میں تے غریب ہاں میں تے دکھی ہاں حضور میں تے ساری رات نعتاں پڑھ کے آقا دیاں اڈھیکاں بیاں کرنیاں ماں آقا نو فاجاں پہ مارنیاں آقا آجو آقا اسی ماڑے ضرور پر آقا اسی تواڈے چاڑ والے آقا آجو آقا میرا وجدان کہندا ہے اماں ضرور پڑھ دی ہوئے گی سونے آ جا اے نانو اڈیک رہندی تیری ہے تو کیڑے ویلے آنا سونیا اے نانو اڈیک رہندی تیری ہے تو کیڑے ویلے آنا سونیا ہن زندگی دے ساہ مک چلے نے مائی نال روندی اے نال آندی ہن زندگی دے ساہ مک چلے نے تو کدوں پھیرا پانا سونیا ایک شاعر دی قلم چکی وہ بھی بڑا سونا ترجمہ کردا آندا جنے درد دتا اوہ دے دوا میں مریض ہوائے او طبیب جنہیں درد دیتا اوہ دے دوا میں مریض ہوا او طبیب ہوئے جند نکلے یار تے قدماں وچ جد نکلے حبیب قریب اللہ دی عزت دی قسم ہے تواڈی محفل قبول ہو گئی میں بندے روندے ویکھ رہا وا ایویں بی بی پئی روندی ہے روکیاں دی آقا آ جاؤ ابو بکر نو سینے لاڑ والیا عمر نو سینے لاڑ والیا عثمان نو حیا دا پیکر بنان والیا علی نو شیر خدا بنان والیا کالے رنگ دے بلال نو کعبے دی چھت تے چڑھان والیا آقا آ جاؤ
کرم کر دو آقا آ جاؤ حضور غوث پاک فرماندے نے بی بی گھبرا نہ میری گل تے سن لے مائی آندی نا میں بڑی ماڑی ہاں میں بڑی غریب ہاں آقا تواڈی بڑی مہربانی حضور غوث پاک تواڈی بڑی مہربانی تسی میرے ویڑے آئے ہو حضور غوث پاک فرماندے نے بی بی نا میں تھوڑی گزر رہا سا مینوں نبوت دی بینی خوشبو آئی میں ویکھیا کی تسی دوویں نعتاں پڑھ رہیاں سو مدینے دا تاجدار تواڈے ویڑے کھلو کے تواڈیاں نعتاں سن رہا بی بی نالے روندی ہے نالے میرا بھی داڑے بی بی پڑھدی ہوے گی اے ہوئی کہندی ہوے گی کلی وس گئی فقیراں دی کلی وس گئی فقیراں دی او مندیا تو گل لانا عادت میرے پیرا کلی بس گئی فقیراں دی جدا پیرے میرے نال پڑے گا جدا پیر کوئی نہیں مدینے والے دا صبر کرو اچھی آنکھو کلی بس گئی فقیراں دی او مندیا تو گل لانا عادت میرے پیرا حضرات آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضور دے دیوانیوں سرکار دا ذکر ساری زندگی بھی کرتے رہیے سرکار دا ذکر نہیں مکنا زندگیاں ختم ہو جانیاں آخری بات حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈک ہے ہر بندہ سوچے میں کنی کی ٹھنڈک پہنچانا ایک چیز دوسری چیز آقا کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانیوں حضور فرمایا تواڈی جنت تواڈی ماواں دے قدماں تھلے وے میرے حضور فرمایا کسی نے جنت دا درمیانی دروازہ ویکھنا آقا بکھا دے فرمایا کار ٹر جو آقا جی دروازے کار لگے نے میرے حضور فرمایا باپ دا چہرہ ویکھ لو جنت دا درمیانی دروازہ میں تواڈے کے ہاتھ جوڑنا وا تسی مینوں نہیں جانتے میں تانوں نہیں جاننا چند بندے جاندے نے یار مینوں دسو میری شان وچ کوئی فرق آ گیا میری عزت وچ کوئی فرق آ گیا جے میں کلے بندے نے تواڈے آنے سامنے ہاتھ جوڑے نے میری شان وچ کوئی فرق نہیں آیا بھائی جی جدی ماں ناراض ہے جدا چٹی داڑھی والا بابا ناراض ہے انج جا کے ہاتھ بن کے خما راضی ہو جا بابا راضی ہو جا اللہ دی عزت دی قسم جے ماں راضی ہو گئی جے چٹی داڑھی والا بابا راضی ہو گیا تیری دنیا بھی بہتر ہو جائے گی تیری آخرت بھی بہتر ہو جائے گی اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعائے اللہ مندی توفیق عطا فرمائے زندہ رہو تو ایسے کہ دنیا احترام کرے مرو تو ایسے کہ دشمن بھی سلام کرے وما علینا